ویڈیو کی اہم ڈسکشن چلتی رہے گی، لیکن ویڈیو کو لائک اور شیئر کریں اور افغان اردو چینل کو سبسکرائب کر دیں اور بیل آئیکن پر ضرور کلک کریں۔ السلام علیکم براو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے مست راضی؟ یہ ویڈیو سعودی عرب دیاں کچھ خبراں سنن شیئر کرن آواں۔ اندے کولوں پہلے دو غیر تصدیق شدہ سنن خبراں شیئر کرن آواں جہڑیاں اہم ہن غیر تصدیق شدہ۔ ٹھیک ہے براو؟ پہلی خبر انہیں براویں کیتے وے غیر تصدیق شدہ جہڑے براویں دے نویں ویزے لگے پان تے ولا ویزے دی میعاد مک گئی ہے، نویں دی لگی ہوئی دی۔ انہیں دا طریقہ کار اے ہوندا ہے ویزے کو ولا لواون کیتے میڈیکل کرواونا پوندا ہے، یعنی سو کو فیس ہی بھرنی پوندی ہے تے ولا این ویزے دی فیس کہیں نہیں ہوندی لواون والی، لیکن ایجنٹ 6,705 بھیندے وین تاں اے ہن ویزے بغیر میڈیکل دے ولا لگ سن سواڈے، یعنی سو کو نواں میڈیکل نہ کرواونا پوسی۔ اندے کتے امید ہے جو 3 ستمبر کو نوٹیفکیشن جاری تھی ویسی یا انہیں پہلے تھی سکدا ہے ایک ڈیں سعودی وزارت خارجہ نے جہڑے براویں دی ویزے دی میعاد ختم تھی پیے تے وہ میڈیکل کراون دا ارادہ رکھیں دن۔ میں انہیں براویں کو یہ صلاح دیساں 5 ستمبر تک تساں انتظار کرو چا۔ بھی خبر فلیٹیں دے حوالے نالے یہ بھی غیر تصدیق شدہ ہے جو سعودی وزیر خارجہ دی طرف 10 ستمبر کو فلیٹیں کی نوٹیفکیشن جاری تھی ویسی ہر بندہ سعودی عرب آ سکتا ہے پیچھے نویں ویزے والے چاہے پرانے ویزے والے۔ اس وقت ولا دسا دیواں یہ دوہیے خبراں غیر تصدیق شدہ ہیں۔ انہیں دے بارے جیویں تصدیق شدہ خبر آسی ولا اپنی براویں کو دسے سا۔ بیا انہیں براویں کو ایک میسج دینا پیاواں جہڑے براویں دے ویزے ختم تھی گئن، چھٹیاں ختم تھی گئن، کفیل فون نہیں چاہندے، انہیں کو آکسا میرے نال واٹس ایپ دے اتے رابطہ کر گڑائے اگر ویزے دی میعاد تے چھٹی دی میعاد ودواون چاہندے ہو تاں۔ پہلی خبر سعودی کابینہ منگل والے جاڑے شاہ سلمان بن عبدالعزیز دی زیر صدارت اجلاس سعودی عرب تے پاکستان دا اعلیٰ رابطہ کونسل دے قیام دے معاہدے دی منظوری دے دیتی ہے جن دے وچ پاکستان تے سعودی عرب دو طرفہ تعاون استحکام تے تعلقات کو مزید مضبوط بنائے سن۔ یہ بھی خبر پاکستان کی دے چنگی ہے۔ پاکستان تے سعودی عرب دا اعلیٰ رابطہ کونسل ہو سی تا جہرے کم دیر نال تھیندے ون وہ جلدی تھی سن حکومتی سطح تے۔ بھی خبر ابا انٹرنیشنل ایئرپورٹ دے حوالے نال ہے۔ کل ہو چھیں 2 ڈرون حملے کیتے ون ابا ایئرپورٹ دے اتے جیکوں عرب اتحاد ایئرپورٹ دے نزدیک تباہ کیتا ایک بالکل ایئرپورٹ دے اتے تے روکتے تباہ کیتے نے۔ ایئرپورٹ دے اتے تباہ تھیون والے ڈرون دے ٹکڑے ایئرپورٹ دے عملے دے ڈٹھن جن وچ 8 بندے زخمی تھن تے ایک طیارے کوئی نقصان پہنچے جہاز کو۔ ای حملے دے وچ زخمی تھیون والے ایک بنگلہ دیشی ہے، 2 انڈین ایک نیپالی ہے، 4 سعودی ہیں۔ یہ حملہ کل 9:06 تے کیتے نے جیکوں عرب اتحاد ناکام بنے اگر یہ اپنے نشانے تے پہنچدا تاں بہوں نقصان تھیندا۔ ای حملے وچ صرف 8 بندے زخمی تھن جن دے وچ ایک دی حالت خراب ہے تے ایک جہاز کوئی نقصان پہنچے۔ پاکستان تے عرب دنیا ای حملے دی مذمت کیتی ہے سخت الفاظ نال۔ بھی خبر سعودی وزارت تعلیم دے حوالے نال ہے۔ سعودی وزارت تعلیم سکولت موبائل آنن تے پابندی لا دیتی ہے۔ پہلے اجازت دیتی آسی جو طلبہ اپنے نال موبائل آن سکدے ون صرف توکل نہ دکھالن کیتے، لیکن ہن پابندی لا دیتی سی تے کچھ بال انجے بھی ہیں جے کو اجازت ہے پئی موبائل آنن دی۔ یہ او بال ہیں جہڑے کرونا وائرس تے کو چمبڑیا تے ولا کرونا وائرس کو ٹھیک تھی چکے ون۔ یہ اپنا سٹیٹس روزانہ دکھلے سن تے نال سکولیں دی انتظامیہ کوئی ہدایت کیتی سی توکل نہ ویب سائٹ دے اتے پڑھن والے بالیں دا تے اتھاں کم کرن والے عملے دا ہیلتھ سٹیٹس روزانہ چیک کریندے رہو۔ بھی خبر نشاور گولیاں تے کاد سمگلنگ کرن دی کوشش ناکام بنی نے۔ سعودی عرب دے سرحدی محافظے جیزان تے اسیر ریجانت بری سرحدی گشتی فورس 69 ٹن نشہ آور کات تے 490 کلوگرام حشیش سمگلنگ کرن دی کوشش ناکام بنی ہے۔ بھی ایک کاروائی تے جیزان تبوک تے مشرقی ریجانت سمندری گشتی فورس 15,26,952 نشہ آور گولیاں سمگلنگ کرن دی کوشش ناکام بنی ہے۔ یہ پکڑ گئے نے۔ سمگلنگ کرن دے الزام 27 بندیاں کو پکڑے نے جن دے وچ 12 سعودی شہری ہیں، 15 غیر ملکی ہیں۔ 15 غیر ملکیاں دے وچ 8 دا تعلق یمن نال ہے، 4 مصری ہیں، 3 ایتھوپی ہیں۔ بھی خبر سعودی عرب جمعرات 23 ستمبر 2021 کو
91 ਯੋਮ ਵਤਨੀ ਯਾਨੀ ਕੌਮੀ ਡੇ ਮਨਾਏ ਸੀ, ਜਿਵੇਂ ਸਾਡਾ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ 14 ਅਗਸਤ ਹੁੰਦਾ ਹੈ। ਇਨੇ ਦਾ 23 सितंबर ਹੁੰਦਾ ਹੈ ਕੌਮੀ ਡੇ। इन दौरान सऊदी अरब में त्रै छुट्टियां होसन, सरकारी मुलाजमीन कीते ते निजी इदारे प्राइवेट इदारे वाले कीते एक झाड़े छुट्टी होसी। सरकारी इदारे वाले दी 23 सितंबर ने छुट्टी शुरू थी सी, वाला 26 सितंबर को ये अपने दफ्तरें पुजसन ते प्राइवेट इदारे वाले को सिर्फ 23 सितंबर को छुट्टी होसी। ये एक छुट्टी भी सऊदियों की तेवे बी खबर रियाज को लोए। रियाज एक पेट्रोल पंप ते पेट्रोल भरावन दे बाद फरार थीवण वाले 2 सऊदी शहरियों को ते एक गैर मुल्की को रियाज पुलिस पकड़ की दे। ये तरिए एक ही गाड़ी दे सवारन एक पेट्रोल पंप तो पेट्रोल भरवाते वो तो फरार थे गन बगैर पैसे दीते। ई वाक़े दी पूरी वीडियो सीसी कैमरे रिकॉर्ड करके दिए, जेरी वाला पेट्रोल पंप दे मलकान सोशल मीडिया दे उत्ते शेयर कर लेती है ते काफ़ी वायरल थी है ते ई बुनियाद दे उत्ते रियाज पुलिस कार्रवाई की है। इन्हें दे खिलाफ निजी अमलाक को नुकसान पहुंचावन, चोरी, मुआशरे विच जुर्म फैलावन ते धोखाधड़ी दा मुकदमा दर्ज कर दिता ने। जवाबे दी कार्रवाई मुकम्मल करने दे बाद इन्हें को पब्लिक प्रोसिक्यूशन दे हवाले कर देसन। ये रियाज पुलिस दे तर्जमान दसाए। ठीक है ब्रावो, ये सऊदी अरब दे थोड़ियां बहुत खबरां जिन्हें सुनो शेयर कीती मी। ये वीडियो पसंद आवे तो एक लाइक भी कराए ते बिने भरावां नाल शेयर भी कराए। सऊदी अरब दी जिवें कोई अहम खबर आसी अपने भरावां नाल शेयर करे सा। अल्लाह हाफिज।